میں آپ احباب دے سامنے پیش کیتی ہے قرآن میرے ہاتھ دے وچ اے قرآن چکو تے لے جاؤ مشرق تو مغرب شمال تو جنوب جڑے مرضی مولوی کول جڑے مرضی ذاکر کول جڑی مرضی فقہ دا بندہ ہوے او دے کول لے جاؤ اونوں کہو جی دسو اللہ تبارک و تعالی نے توجہ میں گل شروع کر دتی ہے ہن دھیان ادھر ادھر نہ ہوے اے قرآن لے جاؤ اے آیت نمبر جا کے دسو مولوی صاحب دے سامنے کھولو کھول کے انہوں کو جی اس آیت نو پڑھو اللہ تبارک و تعالی نے جس آیت کریمہ دے اندر حسنین کریمین دی محبت دا حسنین کریمین دی مودت دا اللہ تبارک و تعالی نے حکم دیتا ہے مولوی صاحب تو انو اللہ دی عزت دی قسم ہے اے دسو جدو اے آیت کریمہ نازل ہوئیے او تو حضور دے سامنے کون بیٹھا سی او کون نے جنہاں نو سب تو پہلے اللہ پاک نے ایمان والے آکھیا ہے او دسو او کون نے جنہاں نو سب تو پہلے اللہ پاک نے ایمان والے آکھیا ہے تیرے میرے ایمان تے شک ہو سکتا ہے لیکن یاد رکھ انہاں دے ایمان تے شک نہیں ہو سکتا جنہاں نو رب کائنات آپ ایمان والا کہے پیدا کرنے والے دی قسم ہے اس قرآن دی آیت نو ایران لے جا اس قرآن دی آیت نو تہران لے جا اس قرآن دی آیت نو نجف اشرف لے جا اس قرآن دی آیت نو ایران اندر لے جا اس آیت نو قرآن پاک دی نو کسے امام واڑے دی اندر لے جا کسے ذاکر کو لے جا او دے سر تے اے ہوئی قرآن ٹھپ کے اس مولوی دے اس ذاکر دے سر تے توجہ او دے سر دے اتے رکھ انہوں پوچھ اللہ تبارک و تعالی نے سب تو پہلے جنہاں نو ایمان والا کیا او کون ہے میں دسنا اللہ دی عزت دی قسم ہے رب جنہاں نو اہل بیت دی محبت دا کہہ رہا ہے اور حضور جنہاں نو دس رہے نے اپنے دل تے ہاتھ رکھ سن عقیدہ اہل سنت و جماعت کی ہے او جنہاں نو اللہ ایمان والا کہہ رہا ہے او ابو بکر صدیق ہے جنہاں نو اللہ ایمان والا کہہ رہا ہے حضرت عمر فاروق ہے جنہاں نو اللہ ایمان والا کہہ رہا ہے حضرت عثمان غنی نے جنہاں نو اللہ ایمان والا کہہ رہا ہے حضرت طلحہ نے حضرت زبیر نے پھر مننا پوے گا نا تو حسینی بعد چیں صحابہ حسینی پہلے دے حسینی بعد تو کالے کپڑے پا کے حسینی بنے